ہتھاں نال زنا نہ کیتا کرو نوجوانو، تہاڈی اچھی شان ہے، تہاڈا مقام اچا ہے، اے کم نہ کیتے کرو۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑا بندہ جیڑے ہتھاں نال زنا کرینے ن کل قیامت والے دن اس حالت وچ آئے ویسن، انہاں کو لایا ویسی اس حالت وچ ہو سن کہ انہاں دے ہاتھ حاملہ ہو سن۔ سارے واسطے کتنی افسوس دی گل ہے، مسلمانہ تیرے منہ تے نہیں ٹھاندی ہے تو حضور دا امتی ہوتے ہی اس میں گناہ کرے، کافر تا مکالا ملن۔ او مسلمانوں، اللہ کو منا لو، گناہوں کلو باز آ وجو، اللہ دی رحمت انتظار کرے دی پئی، او میرے بندے آ آ آ۔ اسا انسان دنیا دی دھند وچ اندھے تھے ودے، ساکو دنیا دے لالچ تو علاوہ کچھ نظر ہی نہیں آ۔ اللہ پاک سب سارا یہ ہو سمے گناہ کلو، بلکہ سارے گناہ کلو بچ